آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو تسی قرآن پڑھو کہ قرآن پڑھ دے وقت رویا کرو، جدو رو گے تو پھر تھوڑے ہر اتھرو دا بھی مول پوے گا رب دی بارگاہ دے اندر۔ حضور نے فرمایا اگر کسی نے رونا نہ آندا ہوئے، روندے وقت رونا نہیں آندا، کیونکہ آج کل دل پتھر ہو گئے، آج کل تے بادشاہ کی نیکی دے کم دے کی رب دے کلام پڑھن دے کی رونا آنا ہے۔ بادشاہ قوم فلماں ویکھ دیاں رو پیندی ہے مگر اپنے گناہاں نو یاد کردیاں نہیں روندی۔ حقیقت گل کر رہے ہیں، کوئی فلم لگی ہو نا، فلم تے بیٹھا ہو نا، غور نال ویکھدے رو پوے گا، رو پیندے نے تے گناہ یاد کردیاں روون نہیں آندا، کیوں؟ دل پتھر ہو گئے۔ حضور نے فرمایا کہ جدو قرآن پڑھو نا، قرآن تے پڑھ دے وقت جے رومن نہ آوے تے کم از کم رومن ورگا منہ بنا لو، رب دی رحمت جوش چاہ جائے گی، منہ بنا لو رومن ورگا، رب دی رحمت جوش چاہ۔ اور یہ حقیقت گل ہے، میں کہہ رہی ہوں کہ تسی ازما کے ویکھیا جے طلباء بیٹھے نے، قرآن پڑھ دے وقت جے رو یا پھر رومن ورگا منہ بنا لو، میں ایویں منٹ سبق تے منزلیں یاد ہو جانیاں نے، کیونکہ او دے نال روشنی دل دے وچ روحانیت پیدا ہوندی ہے۔